نصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ذو العرش المجيد صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم العمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين بعد حمد و صلاة خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید برہان رشید دے چند کلمات مبارکہ تلاوت کیتے نے جنہ دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ہے اللہ تبارک و تعالی فرماندے نے تواڈے رب دی ذات او ذات ہے جیڑی بزرگی والے عرش دی مالک ہے سبحان اللہ۔ سلسلہ جاری ہے انسان کیڑا کیڑا کام کرے قیامت والے دن اللہ کریم اس بندے نو اپنے عرش دا سایہ نصیب فرمائے دا۔ پچھلے دروس دے اندر 19 بندے ذکر ہو چکے نے، اج 2 بندیاں دا ذکر کرنا ہے کہ اے بندہ اگر اے کام کردا ہے تے اللہ کریم دے عرش دا سایہ اس نو نصیب ہو جائے گا۔ حضرت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما آپ ارشاد فرماندے نے کہ نبی رحمت جانے جانا خاتم النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ حضرت سیدنا داود علی نبینا وعلیہ الصلاۃ والسلام نے اللہ تبارک و تعالی دی بارگاہ اقدس دے اندر عرض کیتا یا ربی ما جزاء من اعالی ارملتن او یتیمن ابتغاء مرضاتک۔ سبحان اللہ۔ اے خداوند، اے باری تعالی، اے میرے رب، اس بندے نو کی انعام عطا کریں گا جن نے تیری رضا حاصل کرن واسطے کسے بیوہ دے نال تعاون کیتا، انہاں دی کفالت کیتی، یا کسی یتیم دی کفالت کیتی۔ سبحان اللہ۔ اللہ تبارک و تعالی نے حضرت سیدنا داود علی نبینا وعلیہ الصلاۃ والسلام نو ارشاد فرمایا اذلہ فی ذلی یوم لا ذل الا ذلی، میں اس بندے نو جس دن میرے عرش دے سائے تو علاوہ کسی چیز دا سایہ نہیں ہوئے گا میں اپنے عرش دا سایہ نصیب کراں گا۔ اس وچ ایک چیز ذہن وچ رکھنی ہے، یتیم تو مراد کی ہوندا ہے؟ انساناں وچ یتیم اس نو شمار کیتا جاندا ہے جس دا والد فوت ہو جائے، اور علماء فرماندے نے جانوراں وچ او جانور دا بچہ یتیم ہوندا ہے جدی والدہ فوت ہو جائے، اور یتیم رہندا کدن تک کہ انسان دا بچہ جس وقت تک وہ بالغ نہ ہوئے، جدن تک وہ نابالغ ہے وہ یتیم ہے، اور بلوغت دی جڑی شرعی حد ہے وہ جس وقت نشانیاں پائیاں جان اس وقت بندہ بالغ شمار ہے۔ ضروری نہیں کہ 18 سال دی عمر تک، فقہاء نے فرمایا کہ بچہ 12 سال، 12.5 ساڑھے 12 اتنے بھی بالغ ہو سکتا ہے۔ آدھو دی 15 سال ہے، اگر 15 سال تو پہلے بلوغت دی کوئی نشانی نہیں پائی گئی، 15 سال تے آٹومیٹک اس نو بالغ ہی سمجھا جائے گا، اور بچی جڑی ہے اس دی آخری حد 12 سال ہے، اس تو پہلے
وہ کسی وقت بھی بالغہ ہو سکتی ہے، یعنی جدن تک انسان دا بچہ نابالغ ہے وہ یتیم ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا یتیم دی کفالت کرے گا یا کسی بیوہ دی کفالت کرے گا اس نو میں اللہ کریم فرماندا کہ اپنے عرش دا سایہ نصیب فرماواں گا۔ حضرت سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہما آپ ارشاد فرماندے نے رؤوف الرحیم رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا من کفل یتیما او ارملۃ اظلہ اللہ فی ظلہ یوم القیامہ، جس نے کسی یتیم یا بیوہ دی کفالت کی تھی قیامت والے دیہڑے میں اس نو اپنے عرش دا سایہ نصیب فرماواں گا۔ حضرت سیدنا امیہ بن صفوان رحمۃ اللہ علیہ فرماندے نے کہ مینوں مٹی وچوں ایک صحیفہ ملیا، ایک کتاب جی ملی، اس دے وچ لکھیا سی کہ حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علی نبینا علیہ الصلوۃ والسلام نے اللہ کریم دی بارگاہ چ عرض کیتی ما جزاء من سدد ارملۃ ابتغاء وجہک قال وما تسدید الارملہ، کہ اس بندے دا کی نام ہے جڑا تیری رضا واسطے کسے بیوہ نو درست کرے۔ تے حضرت ابراہیم علی نبینا علیہ الصلوۃ والسلام نے عرض کیتی کہ بیوہ نو درست کرن دا مطلب کی ہے؟ تے آپ نے ارشاد فرمایا یؤویہا، جڑا بندہ انہوں پناہ دے گا انہیں بیوہ نو درست کیتا وے۔ اور اللہ کریم اس بندے نو فرماندا ہے کہ میں تینوں اپنے عرش دا سایہ عطا فرماواں گا۔ درست کرن تو مطلب کی ہے؟ بیوہ دی کفالت کیتی ہے، انہوں مکان دی ضرورت ہے، چھت دی ضرورت ہے، تسی چھت مہیا کرو، انہوں جس چیز دی ضرورت ہے انہوں وہ چیز مہیا کرو، لیکن اس وچ خصوصی طور تے خیال یہ رکھنا ہے کہ ظاہر ہے وہ عورت اگر غیر محرم ہے جڑی بیوہ ہوئی ہے اس دی بے پردگی نہ ہوئے، اگر اس دی بے پردگی کروا کے تسی یہ کام کرنا ہے بجائے اس دے کہ تانوں ثواب ملے، اے وبال جان بن جائے گا۔ یعنی او دی عزت عصمت حفاظت عفت دا خیال رکھنا اے بندہ مسلمان دی ذمہ داری ہے، کیونکہ اگر کوئی انسان اج کسے دی ماں بہن نو پاک دامن نہیں رہن دے گا، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا سی عفو ان نسائکم تعف نساؤکم، اج تسی لوکاں دیاں ماواں بہناں نو پاک دامن رہن دو، کل نو تہاڈیاں بھی پاک دامن رہندیاں، یعنی انہاں دی بے پردگی نہیں کسے صورت بھی کرنی۔ اگر کسی انسان نے اس بنیاد تے دی مدد کرنی ہو قیامت والے دیہڑے وبالے جانے اور عرش دا سایہ نہیں نصیب ہوئے گا۔ حضرت سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ تبارک و تعالیٰ نے حضرت سیدنا موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اے پیارے موسیٰ، اے حضرت موسیٰ نو بظاہر فرمایا لیکن حقیقت وچ انہاں دی امت نو حکم سی کہ اگر تسی میرے عرش دے سائے نو جگہ حاصل کرنا چاہندے ہو، او دا سایہ پسند کردے ہو، جس دن میرے عرش دے سائے تو علاوہ کوئی سایہ نہیں ہوئے گا تے تانوں کام دو کرنے پین گے۔ پہلا کام ہے کن للیتیم کل اب الرحیم، سبحان اللہ، کہ یتیم واسطے انج رحم دل ہو جا جویں باپ سکا اپنی اولاد واسطے رحم دل ہوندا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نمبر 2 وکن للارملۃ کالزوج العطوف، اور کسی بیوہ خاتون واسطے انج مہربان ہو جا جس طرح شوہر اس تے مہربان ہوندا وے، یعنی او دی عزت عصمت دی حفاظت کردا وے، تم او دی عزت عصمت دی حفاظت کریں گا تے قیامت والے دن میرے کولوں عرش دے سائے دے تھلے رہنے والے لوکاں وچ اپنا حصہ تم ہی دیکھ لویں گا۔ یعنی بیوہ دی کفالت کرنا یا یتیم دی کفالت کرنا ہے ثواب دا کام ہے، لیکن بیوہ دی کفالت کرن لگیاں
بے پردگی نہ ہوئے اگر وہ غیر محرم ہے، اور اگر کوئی یتیم بچہ یا بچی ہے تو اس تے شفقت دا اس طرح دا پہلو رکھنا میں کہ اس نو محسوس ہی نہ ہوئے کہ اے بندہ میرے تے ظلم کر رہا ہے یا سختی کر رہا وے، کیونکہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے زمانہ اقدس دے وچ ایک شخص دا بچہ گم ہو گیا سی۔ بچہ تلاش کردہ کردہ نبی کریم علیہ السلام دی بارگاہ چ حاضر ہویا، انہیں عرض کی تھی یا رسول اللہ بچہ گم ہو گیا ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے دعا دیتی تو فرمایا جا بچہ تنوں مل جے گا، لیکن جس وقت تنوں بچہ ملے اگر اتھے اور بھی بچے موجود ہون تو اپنے بیٹے نو اے میرے بیٹے کہہ کے نہیں بلانا۔ وجہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے بیان فرمائی کیونکہ تیرا بچہ گم ہویا، تیرے دل وچ اس وقت بہت نرمی اور محبت دا جذبہ وے، جس وقت تو نو میٹھے لبو لہجے وچ بلائیں گا دیکھ کے محبت دی وجہ تی، ہو سکتا اتھے کوئی یتیم بچہ ہوئے جدا باپ اس دنیا تے نہ رہا ہوئے تو وہ دل نو ٹھیس پہنچے گی۔ ساڈے پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے تے اتھوں تک ارشاد فرمایا ہے کہ یتیماں نو محسوس ہی نہ کرواؤ کہ تہاڈا باپ کوئی نہیں رہا، اور قرآن پاک وچ اللہ کریم نے واضح لفظاں وچ ارشاد فرمایا ہے یتیماں دا مال نہ کھادا کرو، کہ اگر یتیماں دا مال کھاؤ گے تو اے نیری قیامت والے دیہڑے تہاڈے واسطے جہنم دی اگ دا سامان ہے۔ اللہ کریم سانوں انہاں لوکاں تے سایہ شفقت رکھن دی توفیق عطا فرمائے اور شرعی حدود دے اندر رہ کے سایہ کرن دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔